حضور نو اللہ تعالیٰ نے بڑے سونے سونے ناماں نال نوازیا ہے۔ دو نام آپ دے ذاتی نام نے، ایک آپ دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، ایک آپ دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ اے دو ذاتی نام نے، باقی کئی آپ دے صفاتی نام نے، کچھ قرآن مجید اندر موجود نے، کچھ حدیث دے اندر موجود نے۔ آؤ ذرا توجہ کریا جے، غور کریا جے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ تعالیٰ نے میرے محبوب پیغمبر دے نامی اسم گرامی دا تذکرہ اپنے کلام اندر کیتا، قرآن پاک اندر کیتا ہے۔ حضرات محترم شیخو پورا دے باسیو، جتنے دنیا اندر تسی وزیر ویکے، بڑے بڑے تسی پیر ویکے، بڑے بڑے گدی نشین ویکے، بڑے بڑے وزیر مشیر ویکے نے، انہاں دے تذکرے تانوں لبنے نے نوائے وقت اخبار اندر، انہاں دے چرچے تانوں لبنے نے دنیا دے ڈائی جیس دے اندر، انہاں دیاں گلاں تانوں لبنیاں نے دنیا دے نیوز چینلاں دے اندر۔ مگر میں قربان جاواں، میرے پیر دی واری آئی، بدر منیر دی واری آئی، شیمان دے ویر دی واری آئی۔ اللہ اکبر، میرے پیغمبر دا تذکرہ خیر، میرے نبی دیاں گلاں، میرے پیغمبر دا ذکر خیر، میرے نبی دے سونے سونے نام اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بیان کیتے نے، تے بڑے وکھرے انداز نال کیتے نے، بڑے محبت دے انداز نال کیتے نے۔ کتنا پیار والا انداز ہے، تسی پورے قرآن دا مطالعہ کر کے ویکھ لو۔ پورے قرآن اندر اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو جتھے بھی مخاطب کیتا ہے، ایک وکھری صفت دے نال مخاطب کیتا ہے، وکھرے انداز نال مخاطب کیتا ہے۔ پورے قرآن اندر اللہ نے میرے نبی نو ایک مقام تے بھی آپ دے ذاتی نام تو مخاطب نہیں کیتا۔ اللہ نے کتے نہیں آکھیا یا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے کتے نہیں آکھیا یا احمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے جدوں میرے نبی نو مخاطب کیتا، ایک وکھرے انداز نال مخاطب کیتا ہے۔ اے محبت دی گل ہے، تسی اولاداں والے بیٹھے ہو، اللہ اکبر، سارے تسی کسی نہ کسی ماں دی اولاد ہو، ماں دے پیار دا تانوں چنگی طرح پتہ ہے۔ ماں اپنے بیٹے دا نام عبداللہ رکھیا، اپنے بیٹے دا نام عبدالرحمن رکھیا ہے، مگر جان دیو نا تسی گھر دے اندر ماں اپنے بیٹے نو جدوں بلاندی ہے اپنے وال عبدالرحمن کہہ کے نہیں بلا رہی، عبداللہ کہہ کے نہیں بلا رہی۔ ماں محبت اندر آ کے اپنے بیٹے دے نویں نویں نام بول دیے، میرا سونا پتر، میرے قریب آ جا، میرا چن ورگا بیٹا، میرے قریب آ جا، میرا ہیریاں ورگا لال، میرے قریب آ جا۔ محبت اندر آ کے انداز بدلے جا رہے نے۔ انجی کائنات دا رب جدوں میرے نبی نو مخاطب کردا ہے، ایک وکھرے نام نال مخاطب کردا ہے، سونیاں سونیاں صفتاں نال مخاطب کردا ہے۔ مثال دے طور تے نبی پاک علیہ السلام نے اپنے وجود تے کمبل اوڑیا، اللہ فرماندے نے یا ایوہ المدثر، میرے سونیا کمبل اوڑن والیا، میرے پیغمبر نے اپنے وجود تے چادر اوڑی۔ اللہ فرماندے نے یا ایوہ المزمل، میرے سونیا چادر اوڑن والیا۔ کیتے اللہ نے میرے نبی دے نامہ دائیں جو ذکر کیتا، فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ کیتے اللہ رب العالمین فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔
اللہ رب العالمین نے بڑے سونے سونے ناماں نال مخاطب کیتا کتے میرے محبوب نو مزمل آکھیا کتے مدثر آکھیا کتے شاہد آکھیا کتے مبشر آکھیا کتے نذیر آکھیا کتے داعی اللہ آکھیا کتے سراج منیر آکھیا کتے عزیز آکھیا کتے حریص آکھیا کتے رؤوف آکھیا کتے رحیم آکھیا محبت دے انداز پیار دے انداز نے حضرات محترم دنیا اندر جویں اللہ تعالی نے پوری کائنات دے لوگاں دے وچوں چون کے میرے پیغمبر دی ذات دا انتخاب تاجدار ختم نبوت بنان واسطے انتخاب کیتا انجی اللہ نے پوری دنیا دے ناماں وچوں چون کے میرے پیغمبر دے ناماں دا انتخاب کیتا اللہ اکبر سارے نبی شان والے پر وکھرا شان کملی والے دا سارے نبیاں دے نام بڑے پیارے پیارے پر وکھرا نام کملی والے دا اگر توجہ کرو نا شیخو پوریو تے رات دے آخری سے اندر میں تواڈے سینے ٹھنڈ پانا گل سنا کے اوے سب نام پیارے نبیاں دے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیرامی وار کے تن دیاں لیرامی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی رات نو لک لک کے دشمن بھی رات نو چھپ چھپ کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے دور دور رہ کے نہ کیا کر من دے کوئی نہیں عظمت نہیں بیان کر دے شان کوئی نہیں بیان کر دے معاذ اللہ استغفر اللہ کے وہابی لوگ نبی پاک نو بڑے پرا جیسا سمجھ دینے اے مار کوڑے بے ایمان نو چوک گھنٹہ کار اندر چوک جناب اپنے شیخو پورا دے مین چوک اندر گولی جڑا میرے نبی نو وڈا پراکھ ہے میری تے جان میرا نبی ہے میرا ایمان میرا نبی ہے ایویں گلاں کر دیا اعتراض کر دیو بھائی ساڈے کول تے ہور ہستی کوئی نہیں ساڈے کول پیر ہی کوئی ہے اسی کو دا ہی لڑ پھڑیا ہے اللہ اکبر میرا جملہ ترجمانی کر رہے ہیں میری جماعت دی اللہ اکبر توجہ کرے آجے اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم صحیح بخاری اندر حدیث آندی ہے آقا فرماندے نے لی خمسۃ اسماء فرمایا لوگو میرے 5 نام نے 5 نام پہلا نام میرے پیغمبر دا آقا فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وسلم اے میرے نبی دا بڑا پیارا نام ہے بڑا مٹھا نام ہے بڑا سونا نام ہے اس نام دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر کیتا ہے تے پورے 4 مقامات تے کیتا ہے اللہ دا قرآن سنیا جے ذرا اللہ فرماندے نے وما محمد الا رسول
رسول قد خلت من قبلہ الرسل۔ اللہ رب العالمین دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وهو الحق من ربهم۔ اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ نبی پاک دا نام بڑا پیارا، اوہ کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے۔ کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے۔ اعزاز غلیمہ دائی دا جنوں ملیا محبوب خدائی دا، او جدی گود چوالی کوثر دا، جدی گود چوالی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے۔ میرے پیغمبر دا بڑا سونا نام ہے، اس نام دا معنی پتہ کیے اللہ اکبر، تعریف کیا گیا، تعریف کیا گیا۔ ایسا نام ہے جدی اپنے بھی تعریف کر دینے، جدی بیگانے بھی تعریف کر دینے، جدی یار بھی تعریف کر دینے، جدی اخیار بھی تعریف کر دینے، جدی سجن بھی تعریف کر دینے، جدی دشمن بھی تعریف کر دینے، جدی اپنے بھی تعریف کر دینے، جدی بیگانے بھی تعریف کر دینے۔ زمین والے جدیاں تعریفاں کرن، آسمان والے جدیاں تعریفاں کرن، ہواواں والے، فضاواں والے، شرق والے، غرب والے، شمال و جنوب والے۔ میرے پیغمبر دا نام ایڈا سونا تے سچا تے اچا، جدیاں تعریفاں سارا جگ پیا کردا اے، میرا سونا عرشاں دا رب پیا کردا اے۔ ایڈا سونا نام ہے میرے پیغمبر دا، حضرات محترم تعریف کیا گیا۔ اس نام دا ادب بھی کرنا ہے، اس نام دا احترام بھی کرنا ہے۔ پہلے نمبر تے جدوں میرے نبی دا نام تواڈے سامنے آئے، میرے نبی دا نام سن کے درود پڑھنا ہے، درود۔ اللہ اکبر، جڑا بندہ جان بوجھ کے میرے پیغمبر دا نام سن کے درود نہ پڑھے، وہ بڑا بڑا بخیل بندہ ہے، بڑا بڑا لعنتی بندہ ہے، بڑا بڑا بے ایمان بندہ ہے، جڑا میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا۔ اللہ اکبر، حضرات محترم شیخ پوریو، اج تک لوکاں کول تسی سن دے رہے ہوگے اے وہابی لوگ نے، اے درود دے منکر نے، درود پڑھ دے کوئی نہیں، درود نہیں پڑھ دے۔ اے نہ سونے ایویں سنیاں سنائیاں گلاں تے نہ جا۔ میں اللہ دی توفیق و رحمت نال باوضو بیٹھا وا، اپنے علماء دی مجلس وچ بیٹھا، علل اعلان پیانا وا، میڈیا دے ذریعے پوری دنیا تے پیغام جانا ہے۔ میں نہ درود پڑھیا کر، جڑا درود نہ پڑھے او بڑا بڑا بخیل ہوندا ہے، بڑا بڑا لعنتی ہوندا ہے۔ درود پڑھنا ہے، درود پڑھنا ہے، پر کڑنا نہیں۔ درود پڑھنا ہے، کرنا نہیں۔ درود پڑھنا نبی پاک دی ذات تے حضور دا نام ہے، درود پڑھیا کر۔ درود پڑھن دے بڑے فضائل نے، جڑا بندہ اخلاص نیت نال ایک مرتبہ میرے نبی دی ذات تے درود پڑھے، اللہ اون دے تے 10 رحمتاں نازل کردا ہے، اللہ اون دے 10 گناہ معاف کر دیندا ہے، 10 درجات بلند کر دیندا ہے۔ درود پڑھیا کر سونیا، جڑا میرے نبی دی ذات تے کثرت نال درود پڑھے، اللہ اون دے گناہ بھی معاف کر دیندے نے، اور مولا کریم اس بندے دے حضرات محترم ہوندیاں ٹینشناں بھی مکا دیندے نے۔ درود پڑھیا کر، میں دعوت دے رہا، آقا تے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے۔ آقا تے درود آندے نے پڑھ دے نہیں، میں نہ بھائی پڑھیا کرو پڑھیا کرو پڑھیا کرو، بڑا فائدہ ہے درود پڑھن دا۔ کڑنا نہیں، پڑھنا ہے، جڑا حضور نے سکھایا وہ پڑھنا ہے۔ اللہم صلی علی محمد
وعلی آل محمد درود پڑھنا ہے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آو اپن گل مکائیے ادب کرنا ہے میرے نبی دے نام دا قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے پیغمبر دے نام دا کتنا ادب کریا کر دے کتنا حیا کریا کر دے حدیث پاک کے چاندہ ہے صلح حدیبیہ دا موقع ہے تسی مشہور زمانہ دی سن دے رہندی ہو بار بار فقیر دیاں گلاں وی سنیا جے تے سمجھیا جے پیغام دینا چاہنا دعوت اہل حدیث پیش کرنا چاہنا اور ویریا میرے نبی دا ادب کریا کر میرے نبی دے نام دا حیا کریا کر صلح حدیبیہ دا موقع شرائط طے ہو گئیاں مشرکین مکہ دے نال معاہدہ ہو گیا آقا فرماندے نے علی جی سنیا محبوبہ فرمایا قلم لے لے لکھ ساری تحریر معاہدہ سارا تحریر کر دے سونیا دسو کی لکھنا ہے بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نام نال آغاز کر فرمایا لکھ دیتا ہے سونیا کی لکھنا ہے فرمایا لکھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے علی پاک نے لکھ دیتا ہے میرے نبی دا نام ادھر ویکھیا جے مشرکین مکہ نے جدوں ویکھیا انہاں دا سفیر بول پیا کہن لگے جی کی لکھ رہے ہو نبی پاک دا نام لکھیا ہے کہن لگے اسی مندے کوئی نہیں ساڈی کوئی نہیں صلح تواڈے نال یار شرطاں تواڈیاں ساریاں من لیاں ہن کی اعتراض ہے آندے جی تسی رسول اللہ لکھیا ہے اسی رسول اللہ تانوں مندے ہی کوئی نہیں اگر لکھنا جے تے محمد بن عبداللہ لکھو صلی اللہ علیہ وسلم او یارو میں اللہ دا سچا نبی ہاں کیوں اختلاف بنا دے جے کہن لگے جے تسی ہوو گے اللہ تے نبی سچے مگر اسی تے نہیں نا تانوں مندے اللہ دا رسول ایتھے ایک جملہ بولے ہیں مشرکین مکہ دے سفیر نے شاید تانوں جناب سمجھ آ جائے تے عمل والے پاسے آ جو کہن لگا اللہ اکبر تسی ساڈے نال معاہدہ کر لیا ہے اور رسول اللہ لکھ دے پئے ہو رسول اللہ اسی تانوں مندے کوئی نہیں اگر تانوں رسول اللہ مان لئیے پھر اسی کون ہونے ہاں تانوں اختلاف کرنے والے اسی نہیں مندے رسول اللہ اگر مان لیا پھر تے سانوں پتہ ہے تواڈیاں ساریاں مننیاں پینیاں نے تواڈی تابعداری کرنی پینی ہے شیخ پوری ایک سوال ہے اس فقیر دا یاد کری اپنی چار پئی تے لیٹ جائیں گھر جا کے سون لگیا اس سوال نو دین تے جناب لے کے آئی اس سوال ہی میرا تیرے سامنے اسی جتی پشتی مسلمان ہاں اسی خاندانی مسلمان ہاں 50 سال دیاں 60 سال دیاں عمراں گزار لیاں کلمہ پڑھدے ہویاں رسول اللہ منن والے او مشرکین مکہ دا سفیر آندا جی جناب اگر تانوں رسول اللہ مان لیا پھر تواڈیاں مننیاں پینیاں نے ساریاں اللہ دیا بندیاں کی سمجھ آئی اس دور دا مشرک بھی اس گل نو جاندا ہے یہ رسول اللہ مان لئیے پھر گلاں ساریاں مننیاں پیندیاں نے تابعداری کرنی پیندی ہے اسی کلمہ بھی پڑھی جانے ہاں رسول اللہ بھی منی جانے ہاں پر نبی پاک دی گل ایک بھی نہیں مندے رسول اللہ مننے ہاں پر چوریاں بھی کیتی جانے ہاں رسول اللہ بھی پڑھی جانے ہاں ڈکیٹیاں بھی کیتی جانے ہاں لوکاں دے مال بھی لٹی جانے ہاں نبی پاک نو اللہ دا رسول بھی مننے ہاں تے جناب ناپ تولے چ کمی بھی کیتی جانے ہاں رسول بھی مننے ہاں اپنیاں بیٹیاں بہناں دے حق بھی کھاتی جانے ہاں رسول بھی مننے ہاں یتیماں دے مال تے قبضہ بھی کر جانے ہاں رسول بھی مننے ہاں ماں باپ نو تکے بھی مارنے ہاں رسول بھی مننے ہاں لوکاں دے فراڈ بھی کرنے ہاں رسول اللہ بھی پڑھی جانے ہاں بے ایمانیاں بھی کیتی جانے ہاں خیانتاں بھی کیتی جانے ہاں جھوٹ بھی بولی جانے ہاں نماز ایک بھی نہیں پڑھ دے اوے نا ویر یا رسول منی ہی میرے نبی دا کہنا من کتھے یاد آئے ادھی رات نو آخری رات دے پیر اندر قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ فرمایا کر دے سنو لوگو جنوں رسول منیندا ہے اوندا کہنا بھی منیندا ہے جدا کلمہ پڑھیندا ہے او دے آنکھیں بھی لگیندا ہے رسول منیا ہی میرے نبی دا کہنا بھی من رسول منیا ہی میرے نبی دا تابعدار بھی بن اللہ اکبر توجہ کریا جے مشرک نو اس بات دا پتہ ہے جے رسول من لیا تابعداری کرنی پینی ہے گلاں ساریاں مننیاں پینیاں نے اوے من دیو نا میرے نبی نو رسول پھر اج تحیہ کر دعوت اہل حدیث من میرے پیغمبر
پیغمبر دا کہنا مان اللہ دے رسول دے فرمان نو کر میرے پیغمبر دی تابعداری آخری پیغام تے میرا سلام اللہ اکبر کہ اچھا آقا فرماندے نے کی چاہندے ہو کہندے جی رسول اللہ والا لفظ مٹا دیو تے بن عبداللہ لکھ دیو پھر سلح تواڈے نال پھر معاہدہ تواڈے نال ہائے قربان جاواں میرا نبی کتنا رحیم نبی ہے کتنا کریم نبی ہے آج کسے مولوی صاحب نال 4-5 لقب نہ لکھے جاون مولوی جی ناراض ہو کے ٹر جاندے نے آج کسے چودھری جی نو 5 تورے نہ لائے جاون آج کسے وڈھیرے نو جناب چنگا استقبال نہ دتا جاوے بندے ناراض ہو جاندے نے میرا پیغمبر اللہ دا سچا نبی سچا رسول ہے پر کتنا صلح پسند میرا پیغمبر کتنا اتفاق و اتحاد والا میرا پیغمبر فرمایا علی پیاریا میں اللہ دا سچا نبی ہاں اللہ اکبر فرق کوئی نہیں پینا ہے منن یا نہ منن میں تے اللہ دا نبی ہاں چل یار جی اینی گل وچ صلح کر دے نے اینی گل دے اندر اتفاق ہوندا ہے تو رسول اللہ تے سیائی پھیر دے تے جناب بن عبداللہ لکھ دے وا سونیا تیریاں محبتاں تو صدقے جائیے امت نو جوڑن آیا میرا پیغمبر امت نو کٹھیاں کرنا آیا میرا پیغمبر حضرت علی پاک نو حکم دیتا تے میرے علی فرماندے نے سونیا علی دے ہتھاں چینی طاقت نہیں ہے تواڈے نام تے سیائی پھیر جاوے علی دے ہتھاں چینی ہمت نہیں ہے تواڈے نام تے سیائی اوئے لوکو میں عام بندے دی گل نہیں پیا کردا میں شیر خدا دی گل پیا کرنا عام بندے دی گل نہیں میں فاتح خیبر دی گل پیا کرنا عام بندے دی گل نہیں میں نبی پاک دے دماغ دی گل پیا کرنا میرے علی کہندے نے میرے ہتھاں چینی ہمت نہیں سونیا حکم کرو میں بچے شہید کران نو تیار ہاں ڈردیوں میں اپنی جان دا نذرانہ پیش کرن نو تیار ہاں پر سونیا میرے چینی طاقت نہیں ہے میں تواڈے نام تے سیائی پھیر جاواں بڑی معذرت دے نال شیخ پوریا اللہ اکبر میرے علی دے ہتھاں چینی جرت نہیں میرے نبی دے نام تے سیائی پھیر جاوے آج تیرے شیخ پورے دے مولویاں چ بڑی وڈی جرت آئی ہے پاکستان دے مولویاں چ بڑی وڈی جرت آئی ہے 12 ربیع الاول دا سی ایڈے ایڈے وڈے وڈے پونڈاں دے کیک بنائے گئے اوتے میرے نبی دا نام لکھیا گیا کلمہ لکھیا گیا تے مولوی چھریاں نال کٹ کٹ کے کھا گئے ویڈیو تیرے سامنے نے جناب سوشل میڈیا تے اوے ظالما میرے نبی دا نام کٹ کے کھا گئے تینوں حیا نہ آیا تو کیوں نہ میرے نبی دے نام دا ادب کیتا میرے علی دے ہتھاں چینی طاقت نہیں کہ میرے پیغمبر دے نام تے سیائی پھیر جاون تیرے چینی ہمت دے تو چھریاں چلانا میرے پیغمبر دے نام تے زمین کیوں نہ پھٹ گئی اس تو پہلا آسمان کیوں نہ ڈگ پیا زمین تے اس تو پہلا اللہ اکبر بنائے نہیں تیرے چوکاں چرستے اندر میرے نبی پاک دے روزے بڑھائے گئے تے مینوں دسو اگلے دن کتھے گئے ٹھڈے مار کے ٹہا دیتے گئے ندیاں نالیاں چ سٹ دیتے گئے یہ پوریا انصاف کر میری گل نال یار عدل کر اللہ دیا بندیا اج کوئی ناروے دا کمینہ اج کوئی ڈنمارک دا کتا اٹھے تے نبی پاک دا روزہ بناوے نال ویڈیو بناوے تے روزہ بنا کے جناب لوکاں نوں مکھاوے تے رات نوں ٹھڈے مار کے توڑ کے سٹ دے ندی نالیاں کی کرے گا نکلے گا تو مین چوک اندر بازار بند کر چھڈے گا سارے چوک بلا کر چھڈے گا اے جناب بڑی جناب موٹر بہت تو پابندیاں لا چھڈے گا نہیں چلن دینی ٹریفک اتنی دیر تک اس کتے نوں پکڑیا نہ جاوے تعلق نہ توڑے جاون انہاں حرمت رسول تے جان وی قربان ہے ہن مینوں دس شیخ پوریا جدوں تو میرے نبی دا جناب روزہ بنا کے آپ ماریا توڑیا ٹھڈیاں دے نال سٹیا ندی نالیاں میری جیب وچ جناب موبائل ہے تے موبائل اندر انج دی وی تصویر میں تانوں وکھا سکنا ایک گندی نالی گزر رہی ہے تے گندی نالی اوتے میرے نبی دا روزہ بنا دتا گیا اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اللہ فرماندے نے اوے لوگو میرے نبی دا ادب کریا جے اگر بے ادبی کرو گے تحبط اعمالکم میں تواڈے اعمال برباد کر دیا ردی والی ٹوکری سٹ دینے نے میں تواڈے اعمال میرے پیغمبر دا ادب نہ کیتا اوے دس مینوں میرے پیغمبر دا ادب ہے میرے پیغمبر دا روزہ بنا کے ندی نالیاں چ بہا دیتا جائے اے ادب ہے میرے نبی دے نام دا کیک بنا کے سونے دا نام لے کے چھریاں نال کٹ کے کھا لیا جائے گستاخ مینوں آندا ہے بے ادب مینوں آندا ہے وابی بڑے گستاخ نے اسی نبی پاک دا نام لکھ کے کٹ کے نہیں کھادا اللہ نہ کرے سانو موت نہ جائے اس تو پہلے اسی نہیں پیغمبر دا روزہ جگہ جگہ بنا کے ندی نالیاں چ سٹیا مینوں گستاخاں نے اپنی آداماں تے غور کر دعوت اہل حدیث میرے پیغمبر فرماندے اللہ یہود و نصارہ تے لعنت کرے جنہاں نبیاں دیاں قبراں نو عبادت گاہ بنایا پوچھ اپنے محلے دے مولوی نو روزہ کاری نیت وچ بنایا گیا سی
اللہ دے نبی لعنت بھیجن تے تو بنا کے روزیاں دے ماڈل تے لوکاں نو آکھے میں محب رسول ہاں. کوئی محبت نہیں، کوئی پیار نہیں. محب میرے نبی دا سچا لیے اے وے سچا محب. اللہ اکبر. فرمایا سونےاں اینی ہمت نہیں ہے، جرت نہیں تواڈے نام تے سیائی پیر جاواں. اللہ دے نبی اے نہیں کر سکدا. والی پاک تیریاں اللہ اکبر اداواں تیریاں محبتاں تو صدقے جائیے. لو مقاماں گل لو مقاماں. ایتھے اس غلط فہمی دا اسیاں علی والے اسیاں اسی منیا جناب علی دے عقیدے تے سیرت تے منہج تے محبت نو. تو کی منیا پنگاں پی کے علی علی کرنا ہے چرساں پی اے میں منیا ہی علی سونے پہ کردہ اوہ ناڑے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردہ. جگ سارا دعوت اہل حدیث دعوت اہل حدیث جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا. کیوں دور دور رہنا ہے اور نہیں کول میرے بین آئے. اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے. آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں. جتی سنے ہے دردی ہے تاج میرے سردا. جتی سنے ہے دردی ہے تاج میرے سردا. دب کرنا نبی پاک دے نام دا. ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. فرمایا بے شک محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے نبی نے رسول نے. ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. تو آڑے مردہ میں چو کسے دے باپ نہیں ہوتے اللہ دے آخری نبی نے. آخری نبی بتا کوئی توکھا دے جاوے آخری دا مانا تے مور ہوندہ ہے انگوٹھی ہوندہ انہوں کہ چوک مانا تے نکلے تھوں نکل. تینوں پتہ نہیں میرے نبی آپ مانا دس گئے. انا اللہ اکبر. نبی پاک خود فرما کے کہنے انا خاتم النبیین لا نبی بعدی لا نبی بعدی. خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی. میرے نال مل کے پڑھو اپنا پیغام دئیے شیخ پورے تے گل مکائیے. خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی. گونجی وادی وادی آپ کی منادی لا نبی بعدی لا نبی بعدی. اہل حدیث دی دعوت اہل حدیث دی دعوت. اللہ اکبر. تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں. دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں. بات حرف آخر ذات انفرادی لا نبی بعدی لا نبی بعدی. فرما گئے ہیں ہادی لا نبی بعدی. السلام علیکم.